HA کنسٹرکشن کمپنی لمیٹڈ کی جانب سے LDA گول چکر مین فروزپور لاہور میں آقائے دو جہاں سرور کائنات حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی آمد کی خوشی میں محفل میلاد کا اہتمام کیا گیا۔ HA کنسٹرکشن کمپنی کے CEO محمد امین بھٹی، ڈاکٹر رفیق کامران، شیخ محمد فیصل اور شہزاد امین نے آنے والے مہمانوں کا استقبال کیا۔ يا راحم يا رحمن يا عادل يا منان يا راحم يا رحمن يا عادل يا منان يا حافظ يا ستار يا واحد يا غفار يا حافظ يا ستار يا واحد يا غفار يا مالك يا رزاق تو خالق ہر خلاق۔ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ میاں جاوید اقبال صاحب نے تقریب کی صدارت کی۔ محفل کا آغاز تلاوت قرآن پاک سے کیا گیا۔ نقابت کے فرائض حافظ شفیق الحق نقشبندی نے ادا کیے۔ ملک کے معروف نعت خواں منیر وارسی، ہیر گوئی میں ایوارڈ یافتہ محمد شہزاد قادری نے میاں محمد بخش کا صوفیانہ کلام اپنی خوبصورت آواز میں سنا کر حاضرین محفل کے دلوں کو خوب گرمایا۔ ساڈے نبی دیاں شاناں بلے رب سونے نے اے کائنات بنائی ہے، یار دی خاطر ساری کھیڈ رچائی ہے۔ رب سونے نے اے کائنات بنائی ہے، وہ یار دی خاطر ساری کھیڈ رچائی ہے۔ گلاں باتاں ساریاں نے پیار دیاں، گلاں باتاں ساریاں نے پیار دیاں، نبیاں دے سردار دیاں۔ سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے ہو ساڈے نبی دیاں شاناں بلے بلے بے ساڈے نبی دیاں شاناں بلے بلے۔ اور کیتا میرے تیری کرم دا سایہ ہے، ہمیں اجڑی سایہ کا پھر وسایا ہے۔ کیتا میرے تیری کرم دا سایہ ہے، میں اجڑی نویا کا پھر وسایا ہے۔ لج پالیاں نے لج پال دیا، لج پالیاں نے لج پال دیا، نبیاں دے سردار دیا۔ سارے نبی نے میرے نبی تو تھلے تھلے ساڈے نبی دیاں شاناں بلے بلے بے ساڈے سونے دیاں شاناں بلے بلے۔ جبکہ HA کنسٹرکشن کمپنی کے CEO محمد امین بھٹی نے خوبصورت آواز میں نعت سنا کر خوب داد وصول کی۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جی بھی ہاں میں ہاں سرکار دی، نہیں کوئی اوقات اوگن ہار دی، جے ہو جی بھی ہاں میں ہاں سرکار دی۔
منگتی ہاں خدا دے یار دے میں تے منگتی ہاں خدا دے یار دے لہرا بیرا ہو گئیاں کر وچ میرے لہرا بیرا ہو گئیاں کر وچ میرے جد دی کیتی نوکری سرکار دے جد دی کیتی نوکری منگتے وچ ہے کھڑا جبریل وی منگتے وچ ہے کھڑا جبریل وی شان ویکھو سونے دے دربار دے شان ویکھو سونے دے دربار دے دربار دے شان ویکھو سونے دے دربار دے شان ویکھو سونے دے دربار دی اللہ دی سو سانو کوئی بھوک نہیں اللہ دی سو سانو کوئی بھوک نہیں بھوک ہے تیرے دیدار دی بھوک ہے تیرے دیدار دی اور جو ملی عزت ہے یارو جگ تے جو ملی عزت ہے یارو جگ تے مہربانی ہے سب سرکار دے مہربانی ہے سب سرکار دی نہیں کوئی اوقات اوگن ہار دے جے ہو جیوی ہاں میں ہاں سرکار دی میرے سونے محمد دا میلاد ہے او درد دل ہن تے خوشیاں منا لین دے اج آمد ہے نبیاں دے سردار دی او پھل دروداں دے راہ وچ وچھا لین دے میرے سونے محمد دا میلاد ہے
بادشاہ یہ تے میرے رب دا کرم ہے میرے سونے دا فضل ہے اور رب فرماندا جنوں چاہنا اپنے یار دے ذکر واسطے پسند کر لینا سبحان اللہ یہ دا ترجمہ پنجابی چ کریے دے وچ بنے گا آقا دیا غلاماں قسمت نو جگا دے نے او جڑے میرے سونے دا دیا غلام حضرات توجہ کریمان والے میں پیاکی عرض کرنا حدیث قدسی سن حدیث قدسی انہوں کہتے ہیں رب دا فرمان ہوئے نبی دی زبان ہوئے سبحان اللہ بول دے یار اچھی بول جس نبی دی زبان ایڈی شانہ آلی ہائے ہائے حضرات توجہ کر نبی دی زبان ہوئے رب دا فرمان ہوئے آقا دیا غلامہ میرے نبی نے فرمایا رب فرماتا ہے کہ لولا محمد و امتہ اگر میں محمد عربی صلی اللہ علیہ وسلم نو پیدا نہ کرتا اگر نبی دا میلاد نہ ہونا ہوندا او جے سونے نے کائنات اندر جلوہ گری نہ ہوندی فرمایا رب فرماندا ہے لما خلقت الجنت میں جنت نہ بناندا ولا النہار میں دوزخ نہ بناندا ولا الشمس اے سورج نہ بندا ولا القمر اے چاند نہ بندا ولا اللیل اے راتاں نہ بندیاں ولا النہار اے دن نہ بندا ولا ملک مقرب نہ کوئی نوری فرشتہ بندا ولا نبی مرسلہ نہ کوئی نبی ہوندا نہ کوئی رسول ہوندا نہ کائنات ہوندی وہ سونیا رب فرماندا ہے جے میرا محبوب نہ ہوندا تے کچھ بھی نہ ہوندا سبحان اللہ اب کہہ دے ذرا سبحان اللہ سبحان اللہ صدیق اکبر فرماندے نے میں ویکھیا ایک بکریاں چران والا بکریاں چرا رہے ہیں صدیق اکبر دے کول ہوندے نے تے مولانا رومی فارسی اندر فرماندے نے ترجمہ میں پنجابی اندر کراں گا آپ فرماندے نے صدیق نے پوچھا او بکریاں چران والے او بکریاں دے چھیڑا بکریاں دے نگہباناں امت دا نگہبان تے نہیں ویکھیا سبحان اللہ جدا نگہبان ہے کملی والا بولے سبحان اللہ مجھے میں کہ اونچی بول دے سبحان اللہ صدیق اکبر عرض کر دے لو کدھر بکریاں دے نگہبان تے نہیں بندے کے بیان ہے بکریاں دے نگہباناں کدھر امت دا نگہبان تے نہیں ویکھیا ساڈا نبی تے نہیں ویکھیا ساڈا رسول تے نہیں ویکھیا او ساڈا کملی والا تے نہیں ویکھیا امت دا رکھوالا تے نہیں ویکھیا انہیں کہا اے تے میں نہیں جاندا کہ تہاڈا نبی کون ہے تہاڈا رسول کون ہے پر اینا جاننا مولانا رومی فرماندے نے ای قدر دانم کے اندر دیرا بس میں اینا جاننا ہوا اس پہاڑ دی انہیری غار دے اندر ایک بندہ بیٹھا ہویا ہے ایک شخصیت بیٹھی ہوئی ہے ایک ذات بیٹھی ہوئی ہے وہ زاروں کی تار روندی ہے سنیا جے وہ زاروں کی تار روندی ہے آقا دیا علماء سنیا جے صدیق اکبر عرض کر دینے اور 10 روپے لیا اور رون والا کنوں یاد کر کے روندا سبحان اللہ پھر بول پھر وہ گل تیری سبحان اللہ یہ گل لگے تیری ہے میری ہے اونچی بول دو سبحان اللہ اکثر قبلہ ذرا سنیا جے کی پیار کرنا انہاں کیا کی کنوں یاد کر کے روندا ہے کدے لئی دعاواں کردا ہے یہ تو جو کہہ رہے ہیں 3 دن 3 راتاں ہو گیا انہاں کیا اگے تے سن لو اے جڑے میرے جانور نے اے جڑی میری بکریاں نے انہاں روح سندیاں نے نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے اے خار کو لا کے کھلو کے رون والے دے نال روئی جاندی ہے اللہ اکبر اونچی بولے گا بھائی سبحان اللہ اگلی گل تے میرے ایڈوانس ہی کہہ دے سبحان اللہ اے دا ترجمہ پنجابی اندر کر لگا ذرا سنیا جی آقا دیا غلامہ رب کائنات دے بندے کسے صاحب ذوق نے کیا اے میاں جناب رومی صاحب دا ترجمہ کر دیا ہویا فرمایا مولانا رومی نے فارسی اندر گل کیتی ہے اے پنجابی اندر کہندا ہے اس غار وچوں اے آواز آوے اس غار وچوں اے آواز آوے اور نالے روے نالے فرماوے کہ میری امت دوزخ اے نہ جاوے رونا چاہتا نبی دا ذرا سنیا جی سبحانے قادر سجنا تو بھی کدی کدھر بہ کے رویا درود پڑھتا ہویا ذرا سبحان جزاء لسانی
इल्ला लिसान, कोई एहसान करे नेकी का बदला नेकी है, तू भी तो फर्मा बरदारी करना। हजरत जो इस गार विचों ये आवाज आवे नाले रोवे नाले फरमावे कि मेरी उम्मत दोज़ख, मेरी उम्मत दोज़ख ये ना जावे। रब्बा मेरिया ए होई ए ज़ारियां ने आका दिया गुलामा बकरियां चराने वाला कहता सिर्फ इत्थे ही बस नहीं, जदों रोंदा रोंदा हिंजियां बन जांदियां ने। आका दिया गुलामा जदों उच्ची रोंदा फरमाया जदों ज़ारियां उच्चियां ए होंदियां आने ए मेरी बकरियां सारियां रोंदियां ने। ओ जदों ज़ारियां ध्यान करके को ओ जदों ज़ारियां उच्चियां ए होंदियां ने ए मेरी बकरियां सारियां ए रोंदियां ने ते बूए ज़ार दे आन खलोंदियां। ज़ारियां उच्चियां जदों होंदियां ने साडी अखियां ओ दो रोंदियां ने ओ बूए यार दे आन कहदे बूए यार दे आन खलोंदियां ने ए ते सिर सुट लैंदियां ए सारियां ने। मबल्लिग इस्लाम शीरी बयां हज़रत अल्लामा मौलाना कारी मोहम्मद यूनुस चिश्ती ने खातमुन नबीयन आकाए दो जहां सरवरे कायनात हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की शान बयान की। मेहमान खुसूसी मोहम्मद नईम सफदर, मेंबर सूबाई असम्बली नवीद अशरफ, अस्कर अली शाकिर, मलिक मोहम्मद रुखसार, शबीर अहमद बलोच, हाफिज सलामत चिश्ती, मलिक अख्तर हुसैन, CEO तौहीद डेवलपर, एडवोकेट रऊफ मिनहास, सीनियर सहाफ़ी तारिक महमूद जट, मौज़्ज़म अली HRM कलमकार लाहौर, मलिक मोहम्मद सलीम, सीनियर सहाफ़ी ज़फ़र इकबाल, अमजद अली शाहीन, फिदा हुसैन जट, आफ्ताब शाह, अब्दुल रज़ाक, सुबहान अल्लाह होटल वाले, इनामुल्लाह भट्टी, अतीक शफीक ने शिरकत की और खुसूसी दुआ पीर तरीक़त रहबर शरीयत हजूर किबला मियाँ जावेद इकबाल साहब ने करवाई।